بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ایس ویلے اسیں پاک ویو سوسائٹی اوورسیز بلاک دے وچ بیٹھے ہاں اور ایتھے دفتر اے بزمِ مولا شاہ دا۔ بزمِ مولا شاہ دے چیئرمین ڈاکٹر میاں ظفر مقبول صاحب میرے سامنے موجود نیں۔ آپ 72، 73 کتاباں دے مصنف نیں۔ پرکھ پرچول دا آپ دا بڑا بھرواں کم اے، پروف ریڈنگ پنجابی دی، اور بہت زیادہ آپ نے کم کیتا اے۔ اس توں علاوہ ہن بزمِ مولا شاہ آپ چلا رہے نیں تے ایہہ بزم دا مرکزی دفتر اے تے آپ ایہدے چیئرمین نیں۔ تے جیہڑی اج کتاب کوثر، جیہدے مصنف اسمار شیرازی نیں، جہلم توں، راولپنڈی ڈویژن، جہلم، پنجاب توں، جنہاں دا ناں طلال احمد ہاشمی تے ادبی ناں اسمار شیرازی۔ اور ایہہ اوہناں نے مطلب کم کیتا اے، جیہڑا کہ جیہدے اتے جناب لکھیار ہو گیا اسمار شیرازی، جہلم، پنجاب توں، پسندیدہ سید حامد شاہ بخاری گجر خان، جیہڑے کہ ویہڑا پیر محمد شاہ دے چیئرمین نیں، مشہور صوفی شاعر، حضرت پیر محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ دے درگاہ دے سجادہ نشین نیں۔ تے ایہدی پروف ریڈنگ دوجی جھات ایتھے پائی اے ڈاکٹر میاں ظفر مقبول صاحب نے، جیہڑے کہ بزمِ مولا شاہ دے چیئرمین نیں اور بزمِ مولا شاہ حضرت سائیں مولا شاہ مجیٹھوی رحمۃ اللہ علیہ دے حوالے نال اے۔ بڑی اک تگڑی بزم اے اور سائیں مولا شاہ مجیٹھوی پنجابی دے صاحبِ دیوان شاعر نیں، جنہاں ڈھیر کتاباں، سسی اور اس توں علاوہ ہیر لکھی اے، اس توں علاوہ دوہڑے لکھے نیں اور بہت بھرواں کم اے سائیں ہوراں دا۔ اور اوہدے اتے جیہڑا تحقیقی کم کیتا اے ڈاکٹر میاں ظفر مقبول صاحب نے۔ تے ایہہ جیہڑی کوثر کتاب اے، ایہدے وچ بانہہ بیلی نیں ایس اے باسط جہلم اور طلال احمد ہاشمی، اسمار شیرازی ہوری، جنہاں جمن بھوئے ٹاہلیاں والا جہلم اے۔ تے ایہناں دا خانوادہ اے علامہ اظہر حکیم فتح اللہ شیرازی المعروف حافظ فتوحی رحمۃ اللہ علیہ۔ تے آپ ہور وی پنجابی کتاباں تے کم کر رہے نیں، پنجابی ادب دی روایت خطۂ پوٹھوہار وچ تے دیگر۔ تے اوہ ہور جیہڑا ایہناں دا کم اے، ہوند دی خوشبو، پنجابی شاعری دی کتاب ایہناں دی چھیتی آ رہی اے۔ ایس ویلے اسیں ڈاکٹر میاں ظفر مقبول صاحب دی سیوا چ حاضر ہاں۔ جی میاں صاحب، کی حال جے صحت دا؟ اللہ دا احسان، شکر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھٹی صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ حسنین بھٹی صاحب اج میرے غریب خانے تے تشریف لے آئے، میں اوہناں دا بڑا احسان مند ہاں۔ بھٹی صاحب نے میرا اور اسمار شیرازی صاحب دا بھرواں تعارف کروا دتا اور میرا خیال ہے کہ سانوں صرف ایہہ کتاب دے حوالے نال گل کرنی چاہیدی ہے۔ جی۔ تے ایہہ کتاب جیہڑی ہے، اسمار شیرازی صاحب بیسیکلی استاد نیں اک کالج دے، اور استاد جیہڑا ہوندا ہے اوہ کسے اک بندے دا نہیں بلکہ پوری قوم دا استاد ہوندا ہے۔ اور اوہناں دا کم میرے سامنے آیا، مینوں ویکھن دا اتفاق ہویا اور بڑا اچھا لگا، کیونکہ اس توں پہلے میری نظر توں سورہ کوثر اتے الگ توں کم کسے نے نہیں کیتا۔ میں مطلب طالب علم ہاں، بلکہ اس توں پہلے میں مسلمان ہاں، اور اس طرح دے جیہڑے عوامل نیں، اس طرح دیاں چیزاں نیں، اوہناں دا سانوں پتہ ہونا چاہیدا۔ اور میرے علم دے مطابق سورہ کوثر دے اتے نکھیڑ کے کم کرن دا سہرا جیہڑا ہے، اوہ اسمار شیرازی ہوراں دے سر ہے۔ اسمار شیرازی ہوراں دا کم میں جسے دیکھیا تے مینوں بہت خوشی ہوئی۔ اور بھٹی صاحب نے کہیا کہ سانوں تسیں ایہہ مطلب پوری طرح الف توں لے کے یے تک ویکھ کے دیو اور فیر ایہدے تے کوئی اپنی رائے وی دیو۔ اوہ فیر میں، ظاہر ہے اسمار شیرازی ہوراں جنا تے کم نہیں کر سکیا، لیکن اوہناں دے کم دی جیہڑی نوک پرکھ سی تھوڑی بہت، لفظ تے ویسے ٹھیک نہیں ہیگا، کیونکہ میں تے وی شاگرد ہاں نا اوہناں دا، اوہ تے پوری قوم دے استاد نیں، لیکن مینوں ایہہ بہت اچھا لگا، بہت اچھا لگا۔ اور میں اوہناں نوں، بلکہ سب توں پہلے تے میں اوہ جیہڑا ہے، جہلم، جہلم پنجاب۔ جہلم پنجاب جیہڑا ہے، اوہدی تعریف کرن دی لوڑ ہے کہ جنہے سانوں اس طرح دا سپتر دتا، جیہڑا دینی لحاظ نال اور ادبی لحاظ نال اک بھرواں کم کر رہیا ہے۔ اللہ میاں اوہناں دیاں ایہہ کاوشاں قبول کرے۔ آمین۔ اور میں اوہناں نوں بھرویں مبارک، ڈھیر مبارکاں پیش کرنا تے اوہ اللہ کرے اوہ ایہدے کم جاری و ساری رکھن اور اوہدے توں فائدہ۔ جی جی، اسمار شیرازی ہوری تہاڈے نال بڑی جڑت رکھدے نیں اور غائبانہ میاں صاحب تہاڈا بڑا ذکر کردے رہندے نیں اور سپیشلی اوہناں مینوں کہیا وی سی اور تساں بہرحال فیر اوہناں دی کتاب نوں اچھی طرح ویکھ کے اور اوہدی پروف ریڈنگ کیتی، دوجی جھات پائی اور تہاڈے سامنے ایہہ کم اے۔ اس لئی تسی کہہ رہے ہو کہ مارکیٹ دے وچ وکھرا کم، وکھ توں کسے نہیں کیتا۔ اکٹھا تے ہویا اے تفسیراں چ، پنجابی ترجمے تفسیر چھپی اے، مگر وکھرا کم تسی کہہ رہے ہو ایہہ پہلا کم اے جیہڑا تہاڈی نظر توں گزریا۔ بے شک ایسا ہی، بے شک ایسا ہی ہے۔ تے میں اوہناں نوں، اسمار شیرازی صاحب نوں ڈھیر مبارکاں میری ولوں، حسنین بھٹی صاحب ولوں، بلکہ پوری مسلمان برادری ولوں کہ اوہناں نے ایہہ بہت نویکلا اور خوبصورت کم کیتا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایہہ سن ڈاکٹر میاں ظفر مقبول صاحب، چیئرمین بزم مولا شاہ لاہور، پارک ویو سوسائٹی، ایتھے آپ دا جیہڑا مرکزی دفتر اے۔ آپ نے بڑا سوہنا اظہار خیال کیتا، چونکہ آپ نے اس کتاب دی ساری پروف ریڈنگ کیتی اے، آپ نوں معلومات سن اور آپ نے جیہڑی ایہہ گل کیتی، ساڈے لئی بہت ایہہ انمول اے کہ اس طرح وکھرا کم سورۃ الکوثر دی تفسیر کرنا پنجابی چ اس طرح موجود نہیں۔ سو اسی جناب مبارکباد اور ڈھیر ودھائیاں آکھنے آں جناب اسمار شیرازی، طلال احمد ہاشمی ہوراں نوں، جیہڑے گورنمنٹ گریجویٹ کالج ٹاہلیانوالہ جہلم وچ سیاسیات دے استاد نیں، اور استاد جیہڑا ہوندا پوری قوم دا معمار ہوندا اے۔ ایہدے نال ہی اسی اجازت چاہواں گے۔ رب راکھا تے اللہ بیلی۔